سپارہ علی کا ہے اور تم دخل دے رہے ہو عقیدت کے باب میں۔ السلام علیکم دوستو، شروع اللہ دے ناں توں جیہڑا بڑا مہربان اے، نہایت رحم کرن والا اے، جیہڑا زمین و آسمان دا مالک اے، جیہدی اجازت توں بغیر کوئی پتا حرکت نئیں کر سکدا۔ کن کہہ دے تے دنیا دے سارے کم ہو جان۔ میں واں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے بڑے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، تے پنڈ اے جناب پورب۔ حسب وعدہ جناب، اسی ایس ویلے موجود آں تیسرا فلڈ لائٹ کرکٹ ٹورنامنٹ پورب کلیر۔ تے ماشاءاللہ جی میدان جیہڑا اوہ سج چکیا اے۔ تے اج افتتاحی میچ، تے افتتاحی میچ دا مقابلہ پورب کلیر بامقابلہ بٹھے۔ تے دونوں جناب تگڑے حریف نیں۔ تے تھوڑی دیر توں بعد ساڈی جیہڑی اے اوہ جناب افتتاحی میچ دا آغاز جیہڑا ہو جائے گا۔ مہمان خصوصی تھوڑی دیر توں بعد گراؤنڈ دے وچ براجمان ہون گے تے تہاڈا اوہناں نال وی تعارف کراواں گے تے اس توں بعد انشاءاللہ آتش بازی دا جیہڑا خوبصورت نظارہ اے اوہ وی تہانوں دکھاواں گے۔ تے چاروں طرف شائقین کرکٹ جیہڑے نیں جناب اوہ ایتھے موجود نیں تے تہاڈی گل بات کروانے آں جناب، ایہہ جیہڑے انتظامات کیتے نیں اوہناں دی انتظامیہ دے نال، تے اوہناں نوں بہت کریڈٹ جاندا اے تے گل بات کرنے آں جناب اوہناں دے نال۔ ایہہ نیں جناب بیت اللہ بھائی صاحب، تے ماشاءاللہ ایہناں دی دن رات محنت اور کوششاں دی وجہ دے نال ایہہ ٹورنامنٹ جیہڑا اے نا اوہ اپنے انشاءاللہ پائے اختتام تک پہنچے گا تے ایہناں نوں جناب بڑا کریڈٹ جاندا اے۔ السلام علیکم جناب۔ جی وعلیکم السلام ڈاکٹر صاحب۔ ہور بیت اللہ بھائی، کی حال اے؟ ٹھیک او؟ الحمدللہ ڈاکٹر صاحب۔ ماشاءاللہ جی، سب توں پہلاں تہانوں بہتی بہتی مبارک ہوئے کہ تہاں ماشاءاللہ بڑا زبردست جیہڑا اے ایونٹ جیہڑا آرگنائز کیتا اے تے ایہہ ٹورنامنٹ کروانا کوئی چھوٹی گل نئیں اے۔ تے کی سوچ کے جناب تسی ایہہ ٹورنامنٹ کروا رہے او؟ ڈاکٹر صاحب، پہلی گل کہ جنریشن جیہڑی ہن اگے آن ڈئی دی اے، جی، جی۔ موبائلاں ول دھیان بہتا وے۔ ہاں جی۔ سپورٹس ول گھٹ ہو گیا۔ جی، بالکل، بالکل۔ گراؤنڈ ویران ہو گئے نیں۔ ایہدی وجہ توں اک چھوٹی جیہی اک ایکٹیویٹی کیتی اے کہ چلو بچے گیم دے نال انگیج ہون۔ اک تے اوہناں دی فزیکل جیہڑی اوہناں دی اوہ ٹھیک رہے گی۔ دوسرا اے کہ اوہناں دا دھیان دوسرے کماں ول گھٹ رہے گا ایس وجہ توں کر کے۔ تے نالے دوسرا اے کہ پنڈ دی عزت اے۔ بالکل جی۔ پنڈ دی عزت واسطے ایہہ کم شروع۔ ماشاءاللہ جی، دوسرا کامیاب ٹورنامنٹ کروان توں بعد تیسرا فلڈ لائٹ ٹورنامنٹ جیہڑا اے اوہدا آغاز ہو چکیا اے تے ساڈے منجھے ہوئے جناب کمنٹیٹر جناب شہریار بھائی صاحب تے اوہناں نوں جناب دینے آں کہ تھوڑا سارا جناب ساڈے دوستاں دے نال ٹورنامنٹ دے حوالے نال کوئی گلاں شیئر کرو۔ السلام علیکم جی، کی حال چال اے؟ جی الحمدللہ۔ ماشاءاللہ جی، ساڈا تیسرا جیہڑا نا سب توں زیادہ کامیاب تحصیل پسرور دا سب توں وڈا فلڈ لائٹ سافٹ بال کرکٹ ٹورنامنٹ جیہڑا کہ اج انشاءاللہ افتتاحی میچ اے تھوڑی دیر تک پورب بامقابلہ بٹھے، اور بڑا مزہ آن والا اے اور ہر سال بڑا مزہ آؤندا اے۔ لائٹاں وی ذرا گھما کے وکھاؤ کہ فلڈ لائٹ جیہڑا بچیاں دی بڑی محنت اے، منڈیاں دی ہر سال۔ اور ڈاکٹر صاحب دے چینل نوں وی زیادہ توں زیادہ سبسکرائب کرو اور لائک اور شیئر کریا کرو ویڈیو نوں، تاکہ جیہڑا نا جیہڑے باہر بیٹھے پردیس دے وچ دوست نیں اوہ اس ولاگ توں جیہڑا نا مستفید ہون۔ بہت شکریہ ڈاکٹر صاحب۔ جی جناب، میچ the انشاءاللہ تھوڑی دیر توں بعد آغاز جیہڑا اے اوہ ہوندا تے انشاءاللہ تہانوں دکھانے آں جی۔ ماشاءاللہ جی، کراؤڈ جیہڑا وے اوہ گراؤنڈ دے وچ جمع ہونا شروع ہو گیا اور میچ دی جیہڑی رنگا رنگ جناب تقریبات اے اور میچ تے جیہڑے جناب لطف اندوزیاں نیں جناب، اوہناں توں ہون دے خوب محظوظ۔ تے میچ دی کیتی جا رہی اے جناب تھوڑی ساری ہلکی پھلکی تیاری۔ بچے بڑے جناب سبھی ایتھے موجود نیں تے ایہہ سامنے جناب ساؤنڈ سسٹم جیہڑا ڈی جے سسٹم اے جی۔ تے انشاءاللہ لائیو میچ دی ساری کوریج جیہڑی اوہ تہانوں دکھائی جائے گی۔ تے ایہہ نیں جناب ساڈے ایس گراؤنڈ دے سیکیورٹی انچارج جناب میاں غلام حسین صاحب۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام جی۔ جناب، تہانوں بہت ہی بہت ہی مبارک ہوئے۔ مبارک جی۔ ماشاءاللہ جی، ٹورنامنٹ ایس دفعہ فیر جیہڑا نا اوہ کروایا تے سارا جیہڑا جناب سہرا تہاڈے سر دے اُتے جاندا اے تے کیسا جناب محسوس کر رہے او تسی؟ بہت اسیں چنگا محسوس کر رہے آں جی۔ ساڈی طرف تے ساریاں بھائیاں نوں، باہر دے جنے وی ہے نیں، ساریاں نوں السلام علیکم۔ ساریاں بھائیاں دے تعاون دے نال، خوشحالتی دے نال جیہڑا نا ایہہ پروگرام شروع کیتا اے تے ماشاءاللہ بہت اس چیز دی خوشخبری اے کہ تیسرا ٹورنامنٹ جیہڑا نا اسیں کروا رہے آں۔ جی جناب۔ تے اللہ دی مہربانی نال سب کم خیر خیریت دے نال تے بڑے مزے دے نال ساڈے بھائی وی ویکھ رہے نیں اور باہر والے وی اور ایتھوں والے وی۔ جی جناب، بہت شکریہ جی، thank you. ساڈے نال جناب جڑ گئے نیں سہیل راجپوت صاحب تے ماشاءاللہ بڑے ہی منجھے ہوئے بیٹسمین نیں۔ السلام علیکم سہیل صاحب۔ وعلیکم السلام ڈاکٹر صاحب۔ جناب، پورب دا میچ اے تے میچ دے بارے چ تہاڈی کیسی تیاری اے اور کی کہنا تے کون جتے گا؟ ڈاکٹر صاحب، دوویں ٹیماں ٹف نیں۔ ویکھو، جدوں کرکٹ کھیڈنی اے، فیر ہار جت اک دی ہے ہی نا۔ تے جیہنوں رب عزت دے۔ دوویں کھیل کے انشاءاللہ اچھا کھیلدے نیں دوویں ٹیماں۔ تے ویکھو ہن کرکٹ۔ بیسٹ آف لک جناب، ساڈی نیک خواہش تہاڈے نال۔ جی۔ ساڈا میچ تہاڈے نال تے تگڑا میچ اے۔ جی، جی، جی۔ ویکھنے جی کیہڑا جتدا۔ بہت شکریہ۔ انشاءاللہ۔ ماشاءاللہ جی، چوہدری نوشید باجوہ صاحب، اوہناں دے صاحبزادے زوہان چوہدری صاحب جناب کرکٹ دے میدان وچ پہنچ چکے نیں تے اسیں ایہناں دا جناب ویلکم کرنے آں۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ کدھر آئے ہیں آپ؟ گراؤنڈ میں کیا لینے آئے ہیں؟ کرکٹ کھیلنے۔ کرکٹ کھیلنے۔ تو آج میچ کھیلیں گے آپ؟ کس کے ساتھ آپ کا میچ ہے؟ ہیں؟ اچھا، چلو جی، ٹھیک ہے، ٹھیک ہے جی۔ ماشاءاللہ جی، ساڈے مہمان جیہڑے نیں اوہ گراؤنڈ دے وچ پہنچ چکے نیں تے افتتاحی تقریبات دا جیہڑا اے اوہ آغاز ہون لگا جناب۔ آتش بازی دا جیہڑا اوہ مظاہرہ کیتا جان لگا اور مہماناں دا پرجوش استقبال جیہڑا اے اوہ کیتا جان لگا جی۔ ماشاءاللہ جی، آتش بازی دا مظاہرہ جیہڑا اے اوہ جناب کر دتا گیا اے اور مہماناں دا جیہڑا جناب پرجوش استقبال جیہڑا اے اوہ کیتا جان لگا۔ ماشاءاللہ جی، ساڈے سامنے مہمان خصوصی رنگا رنگ روشنیاں دے وچ۔ بہت اعلیٰ جی، بہت اعلیٰ۔ ماشاءاللہ جی، مہماناں دا استقبال جیہڑا کر دتا گیا۔ تے ہن جناب باقاعدہ جیہڑا میچ اے، اوہدا آغاز جیہڑا اوہ کیتا جان لگا۔ آسماناں نوں جناب چھوہندیاں جناب رنگ برنگی روشنی۔ اور کیا بات ہے جی۔ رضا الیکٹریشن اور غلام حسین جو کہ ہمارے گیٹ ٹیکر ہیں۔ دونوں ٹیماں دا جناب کرنے جی میچ شروع۔ اور میرے دامن میں غباروں کے سوا کچھ بھی نہیں۔ پلیئراں دا کیتا جا رہیا اے بھرپور استقبال۔ زوہان زندہ باد! زندہ باد! حاجی صاحب زندہ باد! حاجی زندہ باد! اسیں جی اپنے مہماناں دا تہہ دل دے نال مشکور آں کہ اوہناں نے اپنا قیمتی وقت کڈھ کے تے نوجواناں دے میدان نوں کیتا آباد۔ تے حاجی صاحب بہت شکریہ، ندیم بھائی، چوہدری صاحب تہاڈا بہت بہت شکریہ کہ تسیں اپنا قیمتی وقت کڈھ کے جناب فلڈ لائٹ کرکٹ ٹورنامنٹ پورب کلیر دی زینت بنے اور ایہدا افتتاح کیتا۔ ایہدے نال جناب ساڈی اج دی ویڈیو ہو گئی مکمل۔ اگر میری ویڈیو لگے چنگی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آؤن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ مینوں دیو اجازت تے انشاءاللہ روزانہ تہانوں نویں توں نواں ولاگ دکھاؤندا رہواں گا۔ اللہ حافظ۔